گستاخ نہیں سیدہ زہرا پاک دے گستاخ امام جلالی نہیں ہے جنہاں انہوں نے 5 سال تک تو مخالفت کر دے رہے ہوں اوہی جو ڈاکٹر صاحب نے بات کی سی خطا اجتہادی والے اوہی بات خود انہوں نے منہ جو نکل گئی خود اس نے کیا خطا اجتہادی جو ہے وہ شریعت دا مسئلہ ہے ان دے اندر یعنی کسی کو ہو جائے وہ ثواب تے اجر ملتا ہے اسلام بات ڈاکٹر صاحب نے بات کی تھی یعنی اس طرح دے لوگ فتنے بس اپنا نام روشن کرنے خاطر جی میں جنا سیدہ زہرا پاک دا نوکر تو نوکر ہیں تے صاحب ڈاکٹر صاحب ہی نوکر نے سیدہ زہرا پاک اور امام جلالی ڈاکٹر محمد اشرف آصف جلالی صاحب آپ ایسے سنیاں دے ایک عالم دین نے جنہاں نے ہر مقام تے نبی پاک دی عزت دا مسئلہ آیا تے پیرا ڈاکٹر اشرف آصف جلالی نے دیتا اگر نبی پاک دے نموز تے مسئلہ آیا تے پیرا ڈاکٹر صاحب نے دیتا ہے اور غازی ملک ممتاز قاضی دا مسئلہ آیا تے ڈاکٹر صاحب انہوں نے تیلی نے دلائل دیتے ہیں یعنی ہر مقام تے نبی پاک کسی صحابی دا مسئلہ آیا تے آپ نے سنیاں دے عالم دین ڈاکٹر اشرف آصف جلالی بول لینے اگر نبی پاک دی ازواج دا مسئلہ آیا تے وہ بول لینے نبی پاک دی اصحاب دا مسئلہ آیا اگر صدیق اکبر دی ذات دا مسئلہ عزت دا مسئلہ آیا ہے کہ دفاع ڈاکٹر اشرف آصف جلالی نے کیتا ہے جلالی دا بغض اس بغض دے اندر جنہی انہوں نے پروپوگنڈے شروع کر دیتے جی ڈاکٹر صاحب سیدہ زہرا پاک دے گستاخ آپ کو ایسے گستاخ نہیں آپ دفاع کرنے والے نے اور سیدہ پاک دے آپ نوکر نے یعنی اسی سنی او لوگاں نبی پاک دی اصحاب دا ذکر ہوئے تامی اسی خوش ہونے ہیں تے نبی پاک دی آل دا ذکر ہوئے تامی اسی خوش ہونے ہیں